الحمد لله الذي لم يتخذ ولدا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فما لهم لا يؤمنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام ذی وقار دوستوں بھائیوں بزرگوں عزیز ساتھیوں ساڈے محترم بھائی زبیر نواز صاحب اور انہاں دے دوجے رفقاء نو رب العالمین نے اج دی اس دینی محفل دا انتظام و انصرام کرن دی سعادت نصیب فرمائی الحمدللہ جرے جرے علماء کرام خطباء عظام قرآن و سنت دے موتی تواڈے سامنے پیش فرما گئے رب العالمین ساڈے سارے بزرگاں دا بیان فرماونا اور تساں دوستاں دا سننا قبول فرماوے میں ترے شیاں عرض کرنیاں اللہ دی توفیق نال اگر وقت اجازت دیتی سبق ساڈا یہ
تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا ایمان تے حیا اے ایویں کٹھن جویں اے میڈیاں ڈونگلیاں کٹھیاں انہاں دوہاں شیاں وچوں ہک بھی اگر چلی ونجے تے دوجی خود بخود چلی ویندی ہے ایمان ہے تا ایمان دے نال حیا ہے تا حیا دے نال ایمان ہے لیکن حیا کرن دا حق ادا کیویں تھی سی حبیب کبریا صلی اللہ علیہ وسلم 3 شرطاں بیان فرمائیاں حیا دا حق ادا کرن دیاں صحابہ کرام دی محفل آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا پہلے حضور سائیں دا وہ ارشاد مبارک سنو تسا دھکتے کھڑوتے ہو میں کو تکلیف تھی دی پئی ہے تشریف رکھو سامنے والے دوست بھی تسلی نال گال بات سنو قال النبی صلی اللہ علیہ وسلم استحیوا من اللہ حق الحیاء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی محفل وچ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ کریم تو حیا ایویں کیتا کرو جویں اللہ تو حیا کرن دا حق ہے صحابہ کرام عرض کی تھی حضرت قالوا انا نستحی من اللہ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم اساں تا اللہ کریم دا بہت زیادہ حیا کرے دے رہنے ہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میں 3 شرطاں بیان کرے نام یہ 3 شرطاں تساں پوریاں کیتیاں تا اللہ کریم دے حیا کرن دا حق ادا تھی سی صحابہ کرام حیران ہو گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ کریم دا کامل حیا کرن دی پہلی شرط قال النبی صلی اللہ علیہ وسلم لیکن الاستحیاء من اللہ حق الحیاء ان تحفظ الرأس وما وعا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے صحابہ کرام دی جماعت اللہ کریم تو کامل حیا کرن دا حق ہے نمبر 1 شرط اللہ کریم نے جرا سر بنایا این سر دے اندر جتنی بھی اللہ کریم نے چیزاں بنائیں انہا سارا دی حفاظت جرا بندہ کرے دا پیے اون بندے اللہ کریم دے حیا دا حق ادا کیتے اے پہلی گل ان تحفظ الرأس وما او کما قال النبی صلی اللہ علیہ وسلم انسان دے سر وچ متھا بھی ہے اکھیاں بھی ہن کان بھی ہن تے زبان بھی ہے جیرا بندہ انہاں دی حفاظت کرے چاہ اون بندے اللہ دے حیا دا حق ادا کیتا ہے اے پہلی شے آپ صلی اللہ علیہ وسلم نے 3 چیزاں وچوں بیان فرمائی ہن آؤ قرآن پاک دا حوالہ حباب این سر دے وچ اللہ کریم نے ساڈا متھا بنایا ہے اللہ دے حیا کرن دا حق ہے کہ انسان دا متھا جھکے تا صرف رب العالمین دی بارگاہ وچ یہ بندے نے اللہ نے متھا بنایا ہے اللہ دے سامنے نہیں جھکایا اون بندے نے اللہ کریم دے حیا دا حق ادا نہیں کیتا اے میری گل نہیں رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی سچی زبان مبارک دی گل ہے
کون دوست اللہ دا نا چیسی میں قرآن چاہی بیٹھا ہوں دے واسطے دعا منگساں اللہ کریم کو رحمت نال مالا مال کر چھوڑے لیکن اللہ دا نا اچھا چاوڑا ہے اے متھا تے پیشانی بڑا بڑا لا کاؤڑے محبت نال ہاتھ اچھے کرو سستی بھگاؤ متھا تے پیشانی بڑا بڑا لا کاؤڑے تا اللہ کریم دے حیاء دا حق ادا تاں تھی سی اے بندہ بیشانی تے متھا رب العالمین دے سامنے جھکاوے اے میرے سامنے 19 سپارہ رب العالمین دی لا ریب کتاب انداز سنے اللہ تیرے سمجھان دے انداز تو قربان منیا فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ 19 سپارہ آیت نمبر 20 پہلی تے دوجی سطر زیارت کرو سارے دوست کیونکہ ترے شیاں اے جائیں دنیا وچ اکھیاں نال جنہ کو دیکھنا عبادت تے خانہ کعبہ شریف نو اکھیاں نال دیکھنا عبادت تے والدین کو عزت تے ادب دی نظر نال دیکھنا بھی عبادت تے ثواب ہے تے جی میں قرآن پاک زبان نال پڑھنا ثواب ہے جی میں قرآن پاک کناں نال سننا ثواب ہے اکھیاں نال قرآن دی زیارت کرنا بھی ثواب ہے قصہ میں نہیں سنا ہونا میرا سبق بہت لمبا ہے اشارہ سنے حضرت سلیمان علیہ السلام نے حاضری لئی حاضری تو بعد فرماون لگے مالی اللہ الہدہد پتہ نہیں رش بہوں زیادہ مجمع بہوں وڈے این مجمع دے اندر ترخان پکھو لکا بیٹھے تاں میں کو نظر نہیں پیاندہ نمبر 2 اب کان من الغائبین یا حدود پرندہ درخان پکھو ای تو غیب تھی گیا تاں میں کو نظر نہیں پیانا دو گلاں سمجھ آ گئیاں یا تا حدود ہے لیکن لکا بیٹھے میری نظر تو جھالے تے نمبر 2 یا ہے کوئی نہ تا نظر نہیں پیانا اللہ دا قرآن تیرے سمجھاون تو قربان ویاں حضرت سلیمان علیہ السلام دا انسانہ دا بادشاہ ہونا برحق جنہ دے اتے بادشاہی دا ہونا برحق پکھوت حضرت سلیمان علیہ السلام دی حکومت دا ہونا برحق ہوا دا حضرت سلیمان علیہ السلام دے تابع ہونا برحق نبوت بھی برحق بادشاہی بھی برحق لیکن ہر جہاں دے موجود ہونا عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق ایک قرآن سامنے حوالہ میں دکھایا ہے تے انصاف تساں دوستاں کرنا ہے اے میں انگلی رکھی ہوئی ہے اگر حضرت سلیمان علیہ السلام اتنی شان دے مقام دے باوجود ہر جہاں تے حاضر ناظروں دے حضرت سلیمان علیہ السلام اتنے رتبے دے باوجود عالم الغیب دے حدود پرندہ انہاں تو لک بھی نہ سگیا تے غیب بھی نہ ہو سگیا کیونکہ جیرا رب العالمین ہر جاتے حاضر ناظر تھے عالم الغیب کوئی شے اللہ تو لکی ہوئی بھی نہیں کوئی شے اللہ کریم تو غیب بھی نہیں تلی واٹ میں مسئلے نہیں قرآن پاک دے حقائق اے میرے سامنے 13واں پارہ تے سورت دنائے سورت ابراہیم اے میں سورت ابراہیم کھولی ہوئی ہے ایک قرآن پاک دا حوالہ آیت نمبر 38 ربنا انکا تعلم ما نخفی وما نولن وما یخفى للہ من شیئن فی الارض ولا فی السماء زیارت کرو سارے دوست حضرت ابراہیم علیہ السلام دا جملہ قرآن پاک وچ عرض کرے دے بین سارے پالنہار پروردگار جو کچھ اساں لکینے ہیں جو ظاہر کرنے ہیں
ہر شے تو اللہ کریم تو واقف ہے تے حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا جملہ آسمان وچ زمین وچ کوئی ذرہ بھی ہے جیا نہیں جڑا اللہ دے اگوں لکا ہویا ہوئے تریجا پارا سورت دنا سورت آل عمران اے میرے سامنے سورت آل عمران تریجا پارا کھلا ہوئے تے آیت نمبر 5 اے حوالے دے ہوتے میری انگلیے ان اللہ لا یخفا علیہ شیئن فی الارض ولا فی السماء شک نہ کرے کائنات والو آسمان و زمین دی کوئی شے نکی جائیے جائی نہیں تیری اللہ دے گلکی ہوئی ہوئے حضرت سلیمان علیہ السلام دے سامنے درخان پکھو لکا بیٹھے یا غیب تھی گئے مسئلہ سمجھ آ گیا شان دے مقام پیغمبر دا برحق لیکن عالم الغیب ہومنا تے حاضر ناظر ہومنا صرف اللہ کریم دا حق اور میں کیا کرے سا لَعُذِبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ آمڈے حدود نو سب تو صدا دے سا پر کب چھڑے سا دھوپ دے ہوتے سڑے سا مفسرین کرام رحمہ اللہ نے لکھا ہے تے یا حدود پرندے نو کو چھڑے سا جیندے راون دے قابل ہی نہیں اور میں سبق روک چھوڑے کیوں حضرت سلیمان علیہ السلام ناراض بیٹھے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نو فرمیندن آپ صلی اللہ علیہ وسلم دے پترے قرآن دے علم دے بڑے ماہر ایک دیوار حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم نکلے قضائے حاجت واسطے آپ جس ویلے فارغ تھین حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نو نوجوان ہن 11-12 سال عمر نے انہاں پانی دا برتن وہ پیش کیتا لوٹا چاکھو ساری بولی آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اے کیا حضرت اسا قضائے حاجت کی تھی پانی توڑے واسطے بھر کے گھنایا طہارت بھی کرو تے وضو بھی کرو یہ خدمت نو دیکھ کے آپ صلی اللہ علیہ وسلم دا دل خوشی تو باغ باغ تھی گیا آپ نے ہاتھ مبارک جا اٹھین عرض کی تھی نے اللہم علمہ الکتاب وفقہ فی الدین او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ ابن عباس رضی اللہ تعالیٰ میرا ہاں ٹھار چھوڑے طہارت واسطے پانی ہن کے آئے خدمت دے بدلے ویچ اللہ میں آمنا دلال دعا کرنا حضرت ابن عباس نو قرآن پاک دا بہت زیادہ علمی نصیب کر تے دین دی بہت زیادہ سمجھ بھی عطا کر آپ دی دعا دا نتیجہ ہے قرآن دے علم دے بڑے ماہر ہیں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرمیدن حدود پرندہ حضرت سلیمان علیہ السلام دے درباری چایا گل بات کریں دے ہوئے کیونکہ حضرت پرندہ دی بولی جو جاننے ان قرآن پاک دی الفاظین اے میرے سامنے 19 سپارہ سورت دنائے سورت النمل فرمایا علمنا منطق الطیر آیت نمبر 16 حضرت سلیمان علیہ السلام پوچھویں نے ان پرندہ کیری گل کرے دا پیے حدودہ کھڑ لگا حضرت ساتو زمینہ دے تلے جتھا پانی موجود ہوئے میں دیکھنا ہونا حضرت سلیمان علیہ السلام فرمایا
جیوڑے اساں سفر تے ونیوں تو ساڈے نال ریا کر کیوں جتھاں پانی دی لوڑ پہ گئی تیسا کو پانی دے سامنے میں جنن حکم دے ساں جلدی جلدی کھوجا کھٹے سن سارے لشکر دے پانی دے انتظام تھی ویسی ایک گل کر کے خود جنوے درباری چٹ رہے کالا کان بیٹھا ہی درباری چ آکھن لگا حضرت سلیمان علیہ السلام حدود توڑے درباری توڑے منہ تے کوڑ مار گیا ہے میرے سامنے اے حضرت ابن عباس فرمائے رضی اللہ تعالیٰ عنہ کوڑ مار گئے میرے سامنے کالا کہاں آکھن لگا جی حضرت سلیمان علیہ السلام فرمایا کی میں کوڑ مار گیا ہے کالا کہاں آکھن لگا حضرت حدود آگی ہے میں نو 7 زمین دے تلوں پانی نظر آویں دے جیا آگی ہے زمین دے اتے جال وچھا پیاؤں دے شکاریاں دا کئی بار حدود زمین دے اتے وچھے ہوئے جال جو پھسویں دے جیرے درخان پکھوں نو زمین دے اتے وچھا ہویا جال نظر نہیں آندا اون درخان پکھوں نو زمین دے تلے پانی کی میں نظر آ سکدے حضرت سلیمان علیہ السلام کو بڑی کاوڑ چڑی واقعی درخان پکھو جھوٹ بول گئے تے میرے سامنے جلدی کرو درخان پکھو نو سڈو آ گئے حضرت رتے لال بیٹھے کوڑ کیوں مارئی حضرت کی میں زمین دے اتے بھی چھویا جال تے کو نظر نہیں آندا 7 زمین دے تلو پانی کی میں دے گھننا میں درخان پکھو آکھن لگا حضرت گل تنوں کہیں دسیے اکے اے بیٹھے کالا کان اس دسیے حدود آکھن لگا حضرت زاغے کو حکم خدا را منکر است زاغے کو حکم خدا را منکر است گر ہزارہ عقل دارد کافر است مولانا روم رحمت اللہ علیہ ترجمانی کی تیئے حدود آکھن لگا حضرت سلیمان علیہ السلام اے جرا کالا کان اے اللہ دی قدرت دا منکرے او کیویں منکرے کان بھی حیران تھی بیٹھا درخان پکھو آکھن لگا حضرت سلیمان علیہ السلام اللہ کریم ندی کھاون تے آوے زمین دے اتے وچھا ہویا جال میں کو نہیں دکھیندا ہوندا اللہ دی کھاون تے آوے 7 زمین دے تلوں پانی مینوں دکھا دیندا ہوندا اے کمال میڈا نہیں اے قدرت اللہ دی بڑے خوش تھے حضرت سلیمان علیہ السلام کالے کان کو کڈھو ای چغلی لئیے اللہ دی قدرت دا منکر نکل حدود تے نال رامنے ساڑے ٹھیک ہی حضرت پانی دی لوڑ پہ گئی حدود نظر نہیں پیاندا حضرت سلیمان علیہ السلام فرمایا سوارے ساں کو چھڑے ساں جی دے رامن دے قابل نہیں حدودا اولیات ینی بے سلطان مبین البتہ اتنی گلے قربان من حضرت سلیمان علیہ السلام دے انصاف دوں ساری دنیا دے انصاف گنا لے جمع کرو چا اللہ دے پیغمبر دے انصاف دا مقابلہ نہیں ہو سکدا حدود اپنے غیر حاضر رامن دی کوئی معقول دلیل دتی چاہ تا معاوی نال کر چھوڑے ساں یا گل بات تھی دی پئی فما کا صغیر بعید حضرت سلیمان علیہ السلام کو اتنی دیر بھی نہیں لگی بھئی یہ گل بات مکڑ لی ہے جو حدود پرندہ پہنچا پکھوں آنکھیں بے وقوف جلدی کر حضرت سلیمان علیہ السلام ناراض بیٹھے نہیں حاضر تھی آگئی ہے حضرت سلیمان علیہ السلام دے درباری بھرکاریاں مرندہ ہویا آکے ہکواری تا حضرت کو حیران چاگیتا سا آکھن لگا احد بمعلم تو ہت بہی وجیتو کا من سبائن بنبائن یقین حضرت ایک قرآن پاک دا حوالہ سامنے ہے دل دے دروازے دوستانے کھولنے نا حضرت سلیمان علیہ السلام میں درخان پکھونوں اس گل دا پتہ ہے جس دا تانوں علمی نہیں
پیغمبر نو منہ تے پیاس دے تانوں پتہ نہیں مینوں اس گل دا پتہ ہے اج دا دور ہوندا تا فتوا لگ ونجیا حدود گستاخ بے ادب توہین کرے دا بھی ماد اللہ پر قرآن قربان ونجا رب العالمین کو درکان پکھو دے جملہ اتنا پسند آیا اللہ نے قرآن بنا کے آمنہ دلال تے نازل چکیتا حضرت میں اونچا چکر لا کے آیا جتھا تھوڑے قدم مبارک ہی نہیں پہنچے یہ کہ بیٹھا گئے جی حضرت میں بھرکاریاں مریندہ اڑدا سفر کریندہ ملک سبا دے اندر من پہنچا ایک پکی خبر تھوڑے کو گھن کے آیا ابو حدود نے دو حال سنین ملک سبا دے ایک سیاسی حال تے دوجا مذہبی حال او کیویں آکھن لگا انی وجدت امرأة تملکہم وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ ایک قرآن پاک دا حوالہ حضرت ملکی تے سیاسی حال ہے میں ون کے اتھا ڈٹھے ایک زنانی انہاں دی بادشاہ بڑی بیٹھی ہے مرد انہاں کو لبھائی نہیں حکومت کرن واسطے اے ٹوک ماری حدود پرندے نے ملک سبا دے رامن والا تے او جری ملکہ ہے انہاں دی خزانہ محل دولت مال بہت زیادہ لشکر بھی ہوں میں دیکھ کے آیا تے سب تو زیادہ جرا میں حیران تھیاں وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ ملکہ دا تختی بہت بڑا ہے ملکہ دا نا کیا ہے اللہ قرآن اچنا نہیں چاہیا علماء تو سن دے ہو ملکہ بلقیس لیکن قرآن اچنا کو نہیں مفسرین کرام رحمہ اللہ نے لکھا ہے پورے قرآن پاک بھی چلا کہیں تریمت عورت دنا نہیں چاہیا صرف حضرت مریم دنا ہے قرآن پاک ڈاواں سی پر سورت دنا ہے سورت التوبہ فرمایا وقالت النصارى المسیح ابن اللہ یہ میرے سامنے ڈاواں سی پارا کھلا ہوئے سورت التوبہ آیت نمبر 3 دے اتے میری انگلیے عیسائی آکھن لگے عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے اللہ فرمایا نا اے اگلی آیت پہلی سطر والمسیح ابن مریم عیسیٰ علیہ السلام میں اللہ دا پتر نہیں عیسیٰ علیہ السلام بی بی مریم دا پترے چونکہ اللہ عیسیٰ علیہ السلام کو بغیر ابے دے پیدا کیتا ہے اپنی قدرت نال اس واسطے اللہ عیسائیاں کو سمجھاون واسطے نام بی بی مریم اما دا قرآن پاک چاہے ورنہ پورے قرآن پاک وچ کہیں تریمت اللہ نے نا نہیں چاہیا مسئلہ سمجھا چھوڑے یہ تریمت دے جسم دا پردہ ہے تریمت دی آواز دا پردہ ہے ایویں تریمت دے نا دا بھی پردہ ہے میں دوستہ کو سنے نہ ہونا شناختی کارڈ مجبوری ہے سارا بچپن ہی اس لئے تا فوٹو ہی نہ لگ دے شناختی کارڈ دے عورتوں دے اور تا فوٹو والا دور آگئے خالی نہ لکھی دائی پاسپورٹ تے خالی نہ لکھی دائی نکاح نامے تے تریمت دا نہ لکھنا کوئی لکھ پڑھے رجسٹری ہے انتقال زمین دا میں مثال دینا شرط اے مجبوری ہے تریمت دا نہ لکھنا ورنہ قرآن پاک مسئلہ سمجھا چھوڑے جتنے تونی کوئی شرعی مجبوری نہ ہوئے شریعت دی طرفوں تریمت دے نا دا پتہ ہی پرے بندے کو نہیں ہونا چاہیے حضرت ایک عورت ہے اے تا حدود نے سیاسی تے ملکی حال بیان کیتا ہے ہوں حدود کھن لگا مذہبی حال ہے وجدتہا
وقومها يسجدون للشمس من دون اللہ. حضرت سلیمان علیہ السلام او ملکہ بھی تے دی ساری قوم بھی اللہ نو چھوڑ کے سورج دا سجدہ کریں دے پین. ڈی نکل دے تمی او دا سجدہ کر کے کم کار شروع کریں دے. جس ویلے ڈی بھی چالے بھی چاندے نصف النہار سوال دے ٹائم تمی سورج دا سجدہ کریں دے. ڈی لاون لگ دے تمی سورج دا سجدہ کریں دے. ہون خیال حدو دا کھن لگا وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ. اے جرا شرک والا کم میں اللہ نو چھوڑ کے سورت دی دا سجدہ کرنا. شیطان اے شرک والا کم انہاں نو سونا کر لکھایا. کریں دے شرک پین سمجھیں دے عشق پین. اساں دا محبت پہ کریں دے ساڈا عشق. شرک نو عشق سمجھیں دے پین. شیطان انہاں نو سیدھے رستے تو روک چھوڑے. سیدھے رستے تے نہیں ٹردے پے. اور جرا جملہ میں سنا مرائی سبب دا جملہ ہونا ہے. پھر کھان پکو تھڑپ گیا کھن لگا اللہ یسجدو للہ. ہائے افسوس ملک سبا والا تے صرف اللہ دا سجدہ کیوں نہیں کریں دے. متھا بناون والا اللہ ہے. ای متھے دے نال ہر قسم دے سجدے دے لیں صرف اللہ ہے. یا گل دا حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم کی تھی انت حفظ الراس وماوا. اللہ تو حیا کرن دا حق ہے کہ متھا اللہ بنائے تا سجدہ صرف اللہ کریم دا ہونا چاہیے. صحابہ کرام عرض کی تھی. ان غور کرے میرے جملے تھے سارے بزرگ سارے دوست سارے بھائی. آقا نامدار صلی اللہ علیہ وسلم عرب تو باہر عجم دے رہن والے لوگ اپنے سرداراں تے بادشاہاں دے سامنے سجدہ کریں دن. انہاں دی عزت اکرام واسطے احترام واسطے ساری دنیا دے سردار دے بادشاہ مل ونجن. تہاڈی جُتی مبارک دے نال لگن والی مٹی دے ذرے دی شان دا مقابلہ نہیں کر سکدے. حضرت سانو اجازت دیو ہاں اساں وی تہاڈا سجدہ کرنا چاہندے ہیں. سارے ساتھی اچھا جواب دے سو. میں تھوڑے واسطے دعا کرے سا اللہ تو. ہاں نا دے اندر اچھا جواب. حج صاحب جواب نہیں بنائے. صحابہ کرام آپ صلی اللہ علیہ وسلم دا سجدہ کرنے دی اجازت منگ دے پین. تسا دوستا میں نو دسنا ہے فرشتے لکھن چاہ توڑی گواہی تے اللہ بخشی دا ذریعہ چاہ بناوے. تو آدھا ایمان کیا خدے سارے مسلمان بھائیاں دا. صحابہ کرام آپ دے سجدے کرنے دی اجازت منگ دے پہن. صحابہ آپ نو خدا سمجھے دیان اچھا ہی خدا سمجھ کے سجدہ کرنا چاہتے ہیں نا. الہ سمجھ کے سجدہ کرنا چاہتے ہیں نا. اللہ راضی ہونے دین کوئی جھگڑے دنا تو نہیں. صحابہ آپ دا سجدہ کرنا چاہتے ہیں عزت واسطے ادب واسطے احترام تے اکرام واسطے. قربان منیا حضور صلی اللہ علیہ وسلم دی سیرت طیباتوں. قال النبی صلی اللہ علیہ وسلم لو کنت آمر لأحد ان یسجد لأحد لأمرت النساء ان یسجدن لأزواجہن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا میری شریعت وچ کہ انسان دی عزت ادب واسطے تعظیمی سجدے کرن دی کوئی گنجائش نہیں. عزت ادب تے تعظیم تے اکرام تے احترام واسطے اگر کہ بندے دے سجدے دی گنجائش ہو دی میری شریعت وچ میں تریمت نو حکم دے وہاں بیوی کو آرڈر دے وہاں خامت دے گو تعظیمی سجدہ کر. بیوی کو خامت دے تعظیمی سجدے دی اجازت نہیں. شاگرد کو استاد دے تعظیمی سجدے دی اجازت نہیں. اولاد کو والدین دے کو تعظیمی سجدے دی اجازت نہیں. تو صحابہ کرام نو میں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم
وسلم دا تعظیمی سجدہ کرن دی کوئی اجازت نہیں. متھا ہکے تے بناون والا بھی ہکے تا ہک متھے دے نال ہر قسم دے سجدے دے لیگ بھی ہکے. ایماندار ساتھی میں کو دسو اللہ تو بعد اللہ تعالی جو ہویا اللہ دی ساری مخلوق وچوں جنات فرشتے انسان جتنی بھی اللہ مخلوق پیدا کی تھی کون دوست میں نے اچھے جواب دے سی اللہ انہوں رحمت نال نواز چھوڑے دعائیں میں دیوں واسے اللہ دی ساری مخلوق وچوں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تو وڈی کہندی شان ہے یا نہیں؟ کہندی اگلا جملہ آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام کو اپنے سامنے عزت ادب واسطے سجدے دی اجازت دے چھوڑی نا جیرے ویلے اللہ دی ساری مخلوق وچوں تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم تو وڈی شان کہندی نہیں دوستو دین جھگڑے دا نات نہیں جس ویلے رحمت قائدہ صلی اللہ علیہ وسلم نے اپنے سامنے صحابہ کرام کو تعظیمی سجدے دی اجازت نہیں دیتی تا مخلوق بھی حضور سائیں تو وڈا کون ہو سکتا ہے جہدے سامنے تعظیمی سجدے دی اجازت ہوئے وہ جس پہ عبادت کا دھوکا مخلوق کی وہ تعظیم نہ کر جو خود خدا کا حصہ ہے بندوں میں اسے تقسیم نہ کر سبق دے آؤ لیکن الاستحیاء من اللہ حق الحیاء انتا فضر راس وما وعا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ تو حیاء کرنا حق ادا تو تھی سی اے جرا سر اللہ کریم نے توڑا پیدا کیتا ہے یہ سر دی حفاظت کرنی ہے جنیاں شیعہ اللہ نے سر وچ بنا چھوڑیاں کانے زبانے متھا ہے آنکھیں ان دی حفاظت کرنی ہے متھے دی حفاظت سجدہ صرف اللہ کریم واسطے آنکھ دی حفاظت آپ صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا صحابہ کرام دا لشکر نال ہن کے بجوں جیرا قبیلہ ہے بنی تے بت دی پوجا کریں دن وان کے بتے ٹکڑے ٹکڑے کر کے آؤ صحابہ کرام دا لشکر گھن کے حضرت علی رضی اللہ تعالیٰ پہنچے اور میری دو انگلیاں دیکھنی سارے دوستاں سر چاہو نظر میرے کرنی نہیں انگلیاں دو آپ صلی اللہ علیہ وسلم جرے لشکر دے نال ونجن ہاں کہیں لڑائی والے سفر تے جہاد واسطے اس نو سدے دن غزوہ تے جیرے سفر جہاد علی چاپ نہ ونجن ہا صحابہ کرام نو بھیجے نہ چاہ اس نو سدے دن سریہ سارے عالم اسلام دے علماء تو پچھو ایو تنو فرق دسے سن آپ نال گئے تا غزوہ نال نہیں گئے تا سریہ دوستو جھگڑا ختم تھی گیا یہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ہر جھانتے حاضر ناظر ہوں دے تا غزوہ تے سریہ دا فرق کیوں ہے آپ نال نہیں گئے حضرت علی تو سمجھو صحابہ کرام پہنچے بوتے ٹوٹے ٹوٹے کرن لگے قبیلے والا مقابلہ شروع کر دیتا پر جہندنا اللہ دی مدد ہوئے ان دی کن کون لا سکدے صحابہ کرام بوتے ٹوٹے کیتے 200 قیدی پکڑ کے مدینہ طیبہ دے اندر گھنے مسجد نبی شریف دے نال جھائی اتھائی قیدیاں نو ٹھہرا دیتا گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم نواز دے عمل منجنہا قیدیاں کو دیکھ دیاں اے عیسائی مذہب نال تعلق رکھنا لے لوگاں
حبیب کبریا صلی اللہ علیہ وسلم ڈٹھا یہ حضور دی سیرت چادر مبارک چلیتی نے صحابی نو فرماون لگے اے جڑے دو سکیتیاں وچ فلانی نوجوان بچی ہے ایدے سر تے چادر دے بوچھنا کوئی نہیں میں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی چادر نالی دا سر چاکاج صحابی حیران تھی گیا ہاں رداؤں کا طیب وَإِنَّهَا لَمُشْرِكَا حضرت وہ تا شرک کرنا لیے غیر مسلم ہے تے تساں اپنی پاک چادر لے دے پیو سر کجن واسطے امام النبیین صلی اللہ علیہ وسلم فرمایا جلدی کر میری چادر نالوں بچی دا سر کج بیٹی بیٹی ہوں دیئے تونے غیر مسلم دی کیوں نہ ہوئے میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کہ غیر مسلم بچی دا سر بغیر پوچھن دے چادر دے برداشت نہ کر سکدا آج ساڑے حالات ساری مسلمان ماما دھیاں دے سرہ تو پوچھن لہ گئے جسم تو برکے لہ گئے رحمت کی ویاسی میں اے سبق روک چھوڑا ہے ایک حدیث پاک بیچ ہور سن گلو میری اممہ ماں بھیڑنوں ان کے سنامنی امانت توڑے تک آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی گھر والی ام المومنین حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عرض کی تھی حضرت جیرے ویلے جبرائیل فرشتہ تاڑے کو لواوے تو سا میں کو ضرور سامنا ہے میں کو دا جبریل نظر نہیں آندا حضرت تو سا دیکھ دیو آپ نے فرمایا ضرور تینوں ڈسے سام نحال لو گزری آپ نے فرمایا بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبریل فرشتہ سارے فرشتہ دا سردار میرے کو لوایا کھڑو تائی 16واں پارہ سورت نام سورت مریم اے میرے سامنے سورت مریم کھلی ہوئی ہے تے آیت نمبر 64 فرمایا وَمَا تَنَزَّلُ إِلَّا بِأَمْرِ رَبِّكَ یہ حوالہ قرآن پاک دا جتنے تک رب العالمین دا حکم دے اجازت نہ ہویا جبریل فرشتہ زمین تے نہیں آ سکدا جبریل حضور سیدے کو لایا ہے اللہ دے حکم نال آپ نے اے جبریل کھڑو تائی حضرت تو سائیویں کرو اپنا سر مبارک میری جھولی دے اندر رکھو چاہتے لیٹ ونجو ٹھیک ہے ام المومنین حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی وچ حضور سائنے سر مبارک چ رکھا تے لیٹ پہ اور ساتھی ہمارے دیکھنا ہے بی بی خدیجہ سر تو پوچھنا چل رہا ہے سر دے وال نظر آمن لگے عرض کر لگی حضرت میں سر تو پوچھنا لہا چھوڑے وال نظر آن دے پہن جبرائیل فرشتہ کھڑوتا ہے یا واپس لگا گیا ہے آپ نے فرمایا جبریل تا دیر بھی نہیں کی تھی سر تو پوچھن لہاون دی دے رہی جبریل گیا اچھا حضرت دوبارہ پوچھنا سر تے رکھے نیاں سر تے بی بی خدیجہ پوچھنا جے رکھے سر دے وال کجن چاہ حضرت ہنڈسو آپ نے فرمایا جبریل فرشتہ واپس والا یہی بی بی خدیجہ کھڑگی حضرت اے واقعی رحمت اللہ فرشتہ جبریل ای کیوں جڑے تریمے دے سر تو پوچھنا لے ونجے سر دے وال نظرہ من لگ ونجن اتا رحمت علیہ فرشتے نہیں آدھے ہوندے گھر گھر جھگڑے گھر گھر فسادے گھر گھر رولن لوگ روندن سارے سامنے کہ یہ کوئی دعا کروا سادی اماں بھیڑا دے سروں تو پوچھنے لے گئن تے اے کمیز والے بازو اتنے تک آ گئے عورتاں دا کپڑا گٹا توتے تھی گئے حالانکہ کپڑا گٹا توتے مرد ہوئے عورت گٹے کجی ہوئے ہوئے نا
حالات جڑے بن گئے سارے گھر اللہ دی رحمت کیویں آسی بے پردہ نظر آئیں کل جو چند بیبیاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا پوچھا وہ میں نے آپ کا پردہ تھا کیا ہوا کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا 18ویں سپارے دا حوالہ سنے سورۃ النور یہ میرے سامنے آیت نمبر 31 یہ میں انگلی رکھی ہوئی ہے وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ اپنا بیڑے اپنی چار دیواری ہے گھر ابا ہے پتر ہے بھرا ہے چاچا ماما ہے سورا ہے اے عورت واسطے محرمین انہاں نال ترمت دا نکاح نہیں ہو سکدا انہاں تو پردہ بھی نہیں مرڑی خیر چاچا ماما سورا پتر خامد بھیا انہاں تو پردہ کو نہیں اللہ فرمائے مسلمان بی بی اپنے بیڑے وچ اپنی چار دیواری وچ گھر دے کام کار کریں دے ویلے خیال کریں وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ چاچا ماما اپنا پتر بھرا جنہاں نال تیرا نکاح بھی نہیں تھی سکدا ہن بھی تیرے واسطے محرم انہاں تو پردہ بھی نہیں شریعت وچ لیکن اے جڑے رشتہ دار ان محرم انہاں تو پردہ نہیں شریعت وچ اے گھر جہن پہ اپنے ویڑے تے چار دیواری دے اندر ٹر دے ویلے اپنے سر والی چادر تے بوچھن نال سینے نو کج کے رکھے یہ قرآن دی آیت مڈو سر تو بوچھنے لہ گئے گرے بان تے سینہ کی میں کجی سی ایک حدیث ہو سنے نا وہ سبق تے آنا قال النبی صلی اللہ علیہ وسلم رب قاسیات آریات مائلان ممیلات آپ نے فرمائی ایک ویلا آسی میری امت زنانیاں تے تریم دیاں کپڑے پاگے بھی بے لباس نظر آسن کپڑے پاگے بھی بے لباس او کی میں حضرت اتنے تنگ کپڑے تریمتیاں پاونن پورا جسم جو نظر آنگا پیا اسی اتنے بری کپڑے پیسن پورا جسم جو نظر آنگا پیا اسی تے تریمتا بری کپڑے پا کے تنگ کپڑے پا کے جسم دکھاونا اے کوئی معمولی گناہ تے معمولی جرم تا نہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحہا وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةِ قَضَا وَقَضَا آپ نے فرمایا باریک تے تنگ کپڑے پاگے جسم دکھاون والیاں زنانیاں 500 سال پر آون والی جنتی خوشبو تو بھی معروم راسن میرے بھی خیر بھائی حدیث سنو قال النبی صلی اللہ علیہ وسلم ان المرأة اذا استعطرت فمرت بالمجلس فہی زانیہ مانا کی میں کروں دل کم دے حیاء دی تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمائے جری ترے میں کپڑے تے جسم تے خوشبو لا کے گھر تو بہر نکل دیے تے عورت دل لگی خوشبو غیر محرم مردہ سنگ گدی فیا زانیہ اللہ دے کاغذاں وچ برا کم کراون والی لکھی ویسی میں مانا کی میں کراں زانیہ دا مینوں حیا ہوندا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری چادر نانی بچی دا سر کج میں سبق تے آ گیا حضرت دا کافر ہوے بھائی کہ کافر ترے میں تے بچی دا سر بھی ننگا نہیں ہونا چاہیے چادر تو بغیر
صحابی نے چادر من کے نوجوان بچی دے سر تے رکھی، بڑے درد دل نال آکھن لگی حضرت میں حاتم تائی دی بیٹیاں او تے بڑا سخی آئی، غریباں دا ہمدرد آئی، بیوہ کرمتیاں دی خدمت کرن والا آئی، مسکینہ دا غم گسار آئی۔ وہ نا جی حضرت جبڑے توڑے صحابہ کرام پہنچن سارے بتنو ترون لگے، قبیلے دا جڑا سردار ہے میرا بھائی ادیب نے حاتم اپنے گھر نہ گناہ لا کے نکل گیا ہے، اٹھ پہلے تیار کر کے رکھے ہوئے ہنس مطلب مسلمان حملہ کرن چاہ تئی بھاگم دوڑی چ میں کو نال نہیں گھن من سکا، پتنی جان بوجھ کے رہا چھوڑا سا یا بھول بھول کے نال معاملہ بنے، میں قیدی بن کے تیری خدمت دے اندر آ گئیاں، اللہ دے محبوب مہربانی کرو چا مینوں آزاد کر چھوڑو۔ آپ صلی اللہ علیہ وسلم تیری کتاری ہو گئی، واقعی تیرے ابے دا منہ بڑا اچھا بندہ ہے، بڑا سخی ہے، بڑی اودی چنگی شہرت ہے۔ آپ نے فرمایا میرے صحابہ کرام دی جماعت اے جری بچی ہے وان کے نو اپنے علاقے دے قبیلے چھوڑاؤ، صحابہ کرام نال ٹرے سفر کریں دے جس ویلے پہنچے بنی تے قبیلے دے علاقے وچ بھائی ادیب واپس آ گیا ہے، چھت تے چڑھ کھڑوتا تیر کمان دے اندر چا چھکس اتو کھڑا ہو گیا، کھڑا گا میری بھین میرے ویڑے دے اندر پیر نہ رکھے۔ کیوں بھائی اے تیرا مکان ہے تے میرے ابے دا میرا حصہ نہیں، میں آگدہ پیا میرے ویڑے چنا میں کمان چھکی کھڑوتا تیر وچ آر پار کر لی سائیں، بھیڑا کھن لگی تیر کمان سٹ تے چھت اتلے لیا، نہیں کیوں میں قتل کرنا چاہنا ہے؟ عدیہ کھن لگا چھت تے کھڑو کہ میری بھین تو غیر محرم پرے بندہ نال مدینہ شریف جو چل کے آئی، مینو خطرہ ہے تیری عزت محفوظ نہ رہی اسی، تڑپ گئی جملہ سنو تے ایمان تازہ کرو، آنکھن لگی جلدی کر تیر کمان سٹ تے تلے اترا، تو آنکھ دے میری عزت محفوظ رہی اسی کے نہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام دے خدا دی مینو قسم ہے عیسائی مذہب رکھنا لی آئی، حضرت عیسیٰ علیہ السلام دے رب دی قسم عزت محفوظ رہی اسی کے نہیں، ایک معاملہ بات دہے آمنہ دلال دے صحابہ کرام نے سارے رستے ویچ اتنے لمبے سفر ویچ نظر چاہ کے میرے جسم نو نہیں ڈٹھا، حیران تھی گیا بھائی، نوجوان لڑکی ہوئے چھوڑا نالے جوان مردوں میں تے دیکھنے بھی نہیں، یہ کیا تھی کہ عیسیٰ علیہ السلام دے اللہ دی قسم بھی رب دی ٹھیک آخری پیاں، تیر کمان سٹ عدی تلے اترا، بھیڑا کھنگی وانیا مدینہ طیبہ وچ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دی محفل وچ جیرے اللہ دے محبوب دے خادمہ دا رضاکاراں دا غلامہ دا ان آسان لفظ جیرے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے نوکرہ دا اے سونا کردار ہے، آقا دا کی میں سونا کردار اسی آیا آپ دی محفل ویچ حدیث پاک ویچ ہے ترے ریوارہ کول رہی ہے، جس ویلے واپس منجن لگے عرض کی تھی حضرت ایویں نہ ویندا اللہ دے محبوب کلمہ پڑھا کے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم میں اپنا غلام بنا چھوڑو، سناونا کی چاہنا ہم سارے سفر وچ صحابہ نے اکھ چاہ کے میرا جسم ہی نہیں ڈٹھا، اے اکھ دی حفاظت آپ نے فرمایا سر
جتنی شیاں بھی چلا بنائیں انہاں دی حفاظت کرنی ہے تو اللہ دی حیات دا حق ادا سی آپ صلی اللہ علیہ وسلم دی روح گھر والیاں نال بیٹھیاں ہن امہات المومنین نبینا صحابیاں دا پی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا احتجبا منہ پردہ کرو چاہ نبینا صحابیہ دا پیاں نے نوے حیران تھی گئی حضرت او تا آنکھیاں تو محتاج ہے سنو دیکھ نہیں سکدا پردے کرن دا کیا مطلب قال النبی صلی اللہ علیہ وسلم افلا تبصرانی او نہیں دیکھ سکدا تسا تا دیکھ سکدیاں جی میں مرد واسطے مسئلہ ہے غیر محرم تریمت کو دیکھنا حرام ہے تریمت واسطے ہی مسئلہ ہے غیر محرم مرد کو دیکھنا انیار حرام ہے متا دوست اے زندگی دا مسئلہ سمجھے نا اے زندگی دا مسئلہ نہیں موت دا بھی یہ مسئلہ ہے بندہ فوت تھی محلے ویچ ساریاں زنانیاں پہنچ گئے یہ من میں کو منہ تے دکھاوا میری بہن میری دھی اماں فوت تھی مرلا غیر محرم موت تو بعد ترے میں دمو دیکھنا ہوں میت دا حرام ترے میں فوت تھی یہ محلے ویچ بندہ کہ میری برادری دی یہ قوم قبیلے دی منہ چا دیکھا نہ میرا بھائی فوت تھی مرلی ترے میں غیر محرم موت تو بعد مرد واسطے غیر محرم ترے میں میت منہ دیکھنا حرام چار پئی بندہ چاہ سکتے جنازے علی منہ نہیں دیکھ سکتا غیر محرم تے بھی مسئلہ سن گئے قبر دے اندر بھی عورت فوت ہے یہ محرم بندہ تلے لہاوے قبر رشتہ دار کو جی میں رہے سا جی نا پتریر غیر محرم ملویر غیر محرم مسیر غیر محرم پھپھیر غیر محرم اے جرے غیر محرمین انہوں اجازت نہیں کہ عورت دی میت قبر دے اندر لہاوے سبق دے آؤ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تحفظ الراس وما وعا اللہ کریم نے سر وچ زبان پیدا کی ہے زبان دی حفاظت کرے سو میرے صحابہ کرام تامن کے اللہ دی حیا کرن دا حق ادا تھی سی اے میرے سامنے آخری پارا سورت نام سورت البلد فرمائے علم نجعل لہو عینین ولسانا وشفتین آیت نمبر 98 میں اللہ انسان دی اکھیاں بھی ڈوب بنائیں شفتین ہونٹ بھی ڈوب بنائیں لیکن وہاں ہونٹوں دے اندر لسانا زبان ہک بنائیے ہک زبان دی حفاظت ہے آپ تے مشکل تے پریشانی تے دکھ آ گیا ہے ہک زبان بناون والا ہک تا ہک زبان نال اوکھے ویلے ہاتھ پیش کرن دے لیک بھی ہک آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حضرت جریر رضی اللہ تعالی حاضرن حضرت جریر جی حضرت الا تبایعنی او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا تو میری بیعت کیوں نہیں کرے گا حضرت جریر رضی اللہ تعالیٰ کی دی حضرت قد بایعتک میں تیری بیعت کیتی ہوئی ہے اوہو دوسری بار آپ نے فرمایا بیعت کیوں نہیں کرے گا حضرت میں تو بیعت کیتی بدا تو سا میرے مرشد ہو میں تو مرید تیسری بار آپ نے فرمایا بیعت کیوں نہیں کہا حضرت میں تو بیعت کی تھی بدا آپ صلی اللہ علیہ وسلم دا حق مبارک فرماوا لگے حضرت جریر نوے سرو بیعت کار ساری زندگی اپنی کوئی ضرورت اپنی کوئی حاجت آن تے پریشانی تے مصیبت بن گئی
اپنی حاجت دے ضرورت زبان نال پیش کرے سے تو اللہ کریم دے سامنے کہ بندے دے سامنے حاجت تے مصیبت تے ضرورت پیش نہیں کرنی. حضرت جریر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ہاتھ مبارک تے ہاتھ رکھ کے بیعت کی تھی. اے بھی مسئلہ سمجھ آ گیا. مردہ تو بیعت گھرنی ہوئے ہاں آپ ہاتھ مبارک سامنے کریں دیان ہاتھ تے ہاتھ رکھو تے تریمتیاں تو بیعت گھرنی ہوئے ہاں آپ صلی اللہ علیہ وسلم پانی دا پیالہ بھروا کے تریمتیاں تو بھیج چھوڑیں دیان. ای پانی دی بھی جہاد کھتے دیا منو بیعت تو دی میری تھی دی ویسی یا چادر دا کونا چا پکڑیں دیان لمبی کر کے عورتاں تو بھیج چھوڑیں دیان جیری بی بی چادر پکڑیں دی ویسی بیعت پہ اللہ دے محبوب نال تھی دی ویسی. حدیث پاک بھی چاہے آپ دے سامنے پردہ لگا ہویا ہے ہک پاسو عورتاں ہن ہک پاسو حبیب کبریا صلی اللہ علیہ وسلم بیعت کرنا چاہندی ہو جیا. آپ نے پانی دا پیالہ بھیجا چادر پکڑ کے لمبی کر کے پردے تلو عورتاں تو بھیج چھوڑی. چادر پکڑو پانی دے پہلے جہاز خطو ایک بی بی دا نائے بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ اس سمجھاون واسطے میں نہ چاہے ہائی بڑی سمجھدار. حضرت کی میں بیعت کرنا یا چادر نہ نپے دی بیعت کرنا یا پانی دے پہلے ہاتھ نہ پہ دی انا تے بیعت کی میں کرے سے آپ نو عرض کرن لگی صافینی اللہ دے محبوب پردے دے تلو ہاتھ بیر کڑھو میں بھی ہاتھ بیر کڑھے نیا میرے ہاتھ دے اتے ہاتھ رکھو جی میں مردہ تو بیعت گھندے ہو تا میرے دل دی تسلی تھی سی. فائدہ انصاف کیا ہے میں اپنا عقیدہ دسے نا تو صحیح دے سوچا اگر ساکی کوثر صلی اللہ علیہ وسلم نبی سونے نال محبت کرنا لے اچھا رسے سن میں کو ڈھلا نا اگر آپ صلی اللہ علیہ وسلم اون بی بی دے ہاتھ دے اتے ہاتھ اپنا رکھ کے بیعت گھننے نہ چاہ دنیا دا کیرا مسلمان بندہ نبی سونے دے کردار تے شک کر سکدا ہائی کوئی کر سکدا ہائی حضور صحیح تے جرا شک کرے تو مسلمان ہی نہیں ہے تو بے ایمان ہے. قربان منیا حدیث پاک دے لفظ سنائے انی لا اصافح النساء او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. خبردار پردے دے تلو ہاتھ بیر نہ کڑھے بیعت کرنی بھی چادر پکڑ پانی دے برتن ہاتھ چاپا کیوں آپ نے فرمایا میں آمنہ دلال ساری زندگی کہیں پرائی تریمت کو ہاتھ نہیں لایا. یہ قصور ساڑا یہ غلطی ہے تو یہ مسئلہ رسینے ہیں. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے لفظ حدیث پاک وچ ہاتھ لاونا دا بعد دا معاملہ ہے ساری زندگی رحمت کائنات صلی اللہ علیہ وسلم کہیں پرائی تریمت کو نہیں ڈٹھا. یہ غلطی سمجھی بے جیدے سامنے غیر محرم تریمتیاں بیٹھیاں بے پردہ تے حضرت سید دی خدمت ہی کریں دیاں بیٹھیاں جرا تریمتیاں غیر محرمہ تو خدمتہ بیٹھا کرویں دے ایک ہی نبی دی سنت پابند اللہ دا ولی ہے. یوں قصور ہے پیر دی صورت سیرت ڈٹھیاں آوے رب رسول نہ یاد ہے اس پیر نو ہک بہروپا سمجھے ان دی نیت وچ فسادے جے شک ہوئی چا گھر ٹکاویں کرے عرض فقیر دی یاد ہے بس کنتر جھوٹیاں پیرانے کیتے وستے گھر بربادے. سبق دے آؤ حضرت جریر رضی اللہ تعالیٰ بیعت چکی تھی. حضرت میں حاجت اللہ دے سامنے پیش کرے سو جہاد دے سفر دے میں دے پیان صحابہ کرام حضرت جریر رضی اللہ تعالیٰ گھوڑے دے سوارن
گھوڑے کو مارن والی جڑی چھمک ہوندی ہے حد وچ تلے ڈھے پئی حضرت جری نے گھوڑا روکا تلے اترے اپنی چھمک جا کے دوبارہ گھوڑے دے سوار ہوئے تے گھوڑے نو بھجایا صحابہ کرام آکھن لگے کیوں تکلیف کیتی وے کئی بندے تے نال پیدل ٹر دیاں نے ہن انہاں نو اکھوا چا کے تانوں ڈیویں نہ چا حضرت جری فرمان لگے نا تا میں گھوڑا روک کے تلے لتھا آپ میں چھمک چاہتی ہے بس گھوڑے تے سوار تھیاں حضور سائیں دی ہاتھ مبارک تے میں بیعت کیتی ہے ساری زندگی اپنی حاجت ضرورت لوگوں دے سامنے پیش نہیں کرنی حاجت پیش کرنی ہے تو رب العالمین دے سامنے پیش کرنی ہے حدیث پاک سنائے لیکن ساتھی میں کو سوچا ٹائم بھی بڑا محدود تھی گیا ہے لیکن کون ہاتھ اچھا کھڑا کرے سی میں ہی کرے نا جنت کون مجھنا چاہتا ہے سارے ہاتھ جھکا نہیں کرنا جھکا نہ اچھا فرشتے لکھیں چاہ ان حدیث سنو قال النبی صلی اللہ علیہ وسلم من یغفر لی اللہ یسأل الناس شیئا اتکفل له بالجنہ او کما کان النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میری امت دا جرا بندہ ضمانت میں نو دے چاہے ایک گل دی حضرت کیری گل دی ضمانت آپ نے فرمایا میں جنت دا ضامنہ کیری گل دی ضمانت اللہ یسأل الناس شیئا اپنی ضرورت لوگوں دے سامنے پیش نہ کرے سی زبان اللہ بنائی سا اوکھے ویلے زبان نال غیبانہ پکار اللہ دی کرے سی جرا بندہ ضمانت چڑے وے میں آمنہ دلال جنت دا سامنا قرآن پاک دی بے شمار مقامات اس گل دے اتے گواہ انبیاء علیہ السلام نو جیری بھی ضرورت پیش ہے زبان نال اللہ دے سامنے پیش کیتیاں نے اے ہے اللہ کریم دا حیا کرن دا حق ادا کرنا حوالہ سنے اے میرے سامنے 17واں پارا سورت دنا سورت الانبیاء فرمایا انہم کانو یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانو لنا خاشعین آیت نمبر 90 سورت الانبیاء 17واں پارا میں اللہ جتنے بھی پیغمبر بھیجے سارے دے سارے انبیاء کرام امید میں اللہ نال لا کے میں اللہ دا ڈر دل وچ رکھ کے یدعوننا زبان نال میں اللہ دیاں پکارا کرے نے ہن اے قرآن پاک اے ہے اللہ دے حیا کرن دا حق ادا کرنا اوکتے پریشانی وچ زبان تے اللہ تو علاوہ کہیں اور دی پکار رہی بندے اللہ دے حیات دا حق ادا نہیں کیتا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کن اللہ نے بڑھین کنہ دا حق ادا تا تھی سی جو بندہ کنہ نال سنے تا اللہ دا کلام آج کل حالات کیا ہیں انسان ماحول تے نظر مارے ہاں پھڑ دے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ میں دے پین غلام تے نو کرنا لئی بانسری دی آواز آئی اپنے ڈوہاں کرنا بھی انگلیاں چڑھتیاں نے ٹردے گئن غلام نو فرماون لگے بانسری دی آواز آندھی پئیے نہیں جی حضرت ابن عمر نے تا انگلیاں کڑھیاں فرماون لگے پتا صحیح میرا نوکر دے غلام بانسری دی آواز آندھی پئی کن چنگلیاں کیوں پا چھوڑیاں حضرت کیوں حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ فرمایا ہجری مہار آپ صلی اللہ علیہ وسلم نال وحدہ پیاں ہم بانسری دی آواز آئی آپ نے کنہ مبارک میں انگلیاں چپائیاں تاکہ اللہ دی نافرمانی علی آواز میرے کنہ دے اندر نہ ونجے میں بھی آپ صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کیتا ہے ساڑھے حالات کیا ہیں
لیکن الاستحیاء من اللہ حق الحیاء ان تحفظ الراس وما وعا. آپ نے فرمایا سر وچ متھا ہے، اکھے زبان کن، انہاں دی حفاظت چ کرے بندہ، اس بندے اللہ دی حیا دا حق ادا کیتا. یہی ایک شرط نو ادھار رہ گئیاں، اللہ حاضری قبول فرماوے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. میں بھائی زبیر واسطے دعا کرے نا، انہاں دے سارے رفقا واسطے دعا کرے نا، جنہاں انتظام و انصرام کیتا، سارے احباب واسطے دعا کرے نا. اللہ اے خدمت، اے محنت، اے کوشش اپنی رضا واسطے قبول فرما کے آخرت دی بخشش تے نجات دا ذریعہ بناوے. تساں سارے دوستاں بزرگاں واسطے دعا کرے نا، علماء کرام تشریف گھنن انہاں واسطے دعا کرے نا. اللہ صدا مل بیٹھ کے بیان کرنا سننا اپنی رضا واسطے قبول فرما کے دنیا آخرت دی بھلائیاں نال مالا مال کرے، دنیاوی اخروی پریشانیاں تو اللہ محفوظ رکھے. اے زمین دا ٹکڑا دہاڑے قیامت دے تساں دوستاں دے حق وچ، میں گنہگار دے حق وچ گواہی دے سی، علماء کرام دے حق وچ، جڑے دوست دور دور تو تشریف گھنے ہو تواڈے حق وچ کہ اتھا اللہ دا دین بیان ہویا ہے، آمنہ دلال دا فرمان بیان ہویا ہے، رب العالمین دا قرآن بیان ہویا ہے. اللہ زمین نو حکم دے سی یوم ازن تحدث اخبارہا، زمین بولنا ہے ساڈے حق وچ انشاءاللہ گواہی لکھی دی پئی ہے. اللہم وفقنا لما تحب و ترضا. صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ.